اشرح لي صدري رب اشرح لي صدري رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي وتعز من تشاء وتذل من تشاء ماشاءاللہ بيدك الخير إنك على كل شيء قدير يا شباب الحسين يا حجاب زينب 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 أدركني يدركني أدركني بحق نواب کربلا حسین دی اماں نہ لوگاں تیرے پتر نو لہندا نہیں ڈٹھا تیریاں دھیاں نو ٹردیاں نہیں ڈٹھا اللہ جانے کیویں لتھا ہے بھین جانے دھیاں تا پتران دی عظمت دا واسطہ اینا مومنہ نو وستیاں رکھ نا دے بچیاں دا مستقبل روشن فرما اس قوم نو آباد رکھ ندیم بھائی دے حاجات پورے فرما اللہم صلی علی محمد وآل گھبرائے تو نہیں بیٹھے اچھا یہ معصوم بچہ ہے کوئی دیوار سوین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم مل کے صلوات پڑھو محمد دی ذات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین
شریعت دی ذات باواز بلند صلوات اللہم صلی علی محمد وآل محمد الذی قیلا فی وما ارسلناك الا رحمة للعالمين صلوات اللهم صل على محمد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسين مني وانا من الحسين ناري حیدری آج دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آج دی مجلس دی ابتدا حدیث رسول ثقلین الحسین منی وانا من الحسین اس علاقے والے ہوں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعا نے اکبر دی جتی دا صدقہ جوانی امان بڑی مقبول مجلس ہے میں بیان ہی نہیں کر سکتا کہ کتنی روحانیت مجلس ہے اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ اس دربار چاہو بہت بڑی دعا پہ منگدہ حسین دی مات ہن کسے دا محتاج نہ کر اس تو وڈی دعا کائنات چاہے ہی کو تو سانجیو تھوڑے بچڑے جی اللہ اس نگری نو آباد رکھے اللہ اس دھرتی نو سلامت رکھے بڑے دانا اور سلجھے ہوئے چہرے میرے سامنے میں قرآن تے لکھ دینا مجلس حسین بندہ آندہ ہی ہوئے جنہوں حسین دماغ قبول کر حلالیاں دا مجمع ہے اور چنے ہوئے لوگوں جنہوں نے حسین دماغ قبول کیتے تھوڑے مقدران دی سو چونی پوندی ہے تو سانجیو تھوڑے بچڑے جی میں پوری ذمہواری نال منبر محمد تے پیادہ تو مننے تائیں علی نہیں تھک کے نہ سن سو تھوڑے بچڑے جی میں تو نہ مننے تائیں علی علی اس واسطے علی ہے جو علی نو بناون والا بھی علی سجیو بھائی دلان دی ڈاری تے بھیرے آلے دا جملہ نوٹ کرو رف ڈاری تے نہیں بروز محشر اللہ دی عدالت چاپنے جملے دا میں نہ امام زمانہ دی غیبت کبرا دی قسم مجلس حسین چس بندے بولنا ہے جاندہ بولن میرے مرشد علی نو چنگا لگتا دوجہ بندے بولنا ہی نہیں دوجہ بندے بولنا ہی نہیں سبحان اللہ ذہن بیدار ہوں ان پر سلجھو لوگ بہت بڑے کلندر دبو آئے سرکار پیرگاہ میں شاہ میں انہاں دا طواف قبلہ زیدی صاحب دا پیرگاہ میں شاہ دا میں کعبے دا طواف اپنا بعد اس کیتے پہلے ہنان دا کی تھوڑے بچڑے جیویں ذہن تیار ہوں ان پر بڑے سلجھے مولد پہ پڑھتا جملے دا لطف لینے ہون بھی اور ہمیشہ دور تک میری آواز جا رہے پوری کائنات چلیو کریم جندی تعریف کرو تاں بھی رزق ملدا ہے شکایت کرو تاں ہی ملدا ہے جڑے بندے بول سکتے ہو ضرور بلائے تو ساجیو تھوڑے بچڑے جی میں تعریف کرو تاں بھی رزق ملدا ہے
سوکی علی قسیم الرزق شکایت کرو تا ہی ملدا یہ تو سا نہیں بولنا تو اللہ جانے وہ بندے کیڑے جڑے بولے سن تعریف کرو تا بھی رزق ملدا ہے توجہ شکایت کرو تا ہی ملدا ہے تعریف کرے سے اتنا لبسیا جتنی تیری ضرورت ہے لاہور آلیوں شکایت کرے سے ڈالر لبسنی لانت منافع دی اچھا کئیاں بندیاں نو منافع چنگا بڑا لگتا ہے پچھلے فاتح نہیں پڑھنا تے مقالہ نہ مال علی دے متھے لگنا ہی تو سانجیو بھائی سندریا بازار دا سنٹر کلندر کبریا پہ فرمائنے پوری کائنات اچ میرے دادی علی تو وڈا امیر کوئی نہیں توڑے بچڑے جیویں ایک مولوی نو تقدیر گانا بدائے میرے وارث دے کولا ہے کلندر دا موڈا رہا ہے اس کلندر تو آدھا ہے علی تو وڈا امیر کوئی نہیں سائیں فرمین اللہ رائب کوئی شک نہیں لاہور آلے مولوی دا چیتر لیا اوسا کیا ملنگ جو ہے تو آڑی اپنی دنیا جسن چاہو جنو ڈھاؤ توجہ بھائی تو وعدہ علی تو وڈا امیر کوئی نہیں سائیں فرمین اللہ رائب میں اس بندے دا سلام آ کرنے جڑا اس جملے تو چھپ کر گیا ذہن تیار ہوئے بھائی جنہاں نو اللہ زبانہ دیتی ہے نو بندہ سر نہ لاوے زبان نال گل کر مولوی یاد ہے کلندر تینو پتہ نہیں سندھی دو ہزار مربع دے مالک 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 کلندر فرمائن خبردار او مالک نہیں او مزیرین مالک علی سجیو یا علی حیدری کاڑے بچڑے جیویں مولوی دا چیتا پھر آئے اس آکے حد ہو گئی یہ دے 12 کلے ان بندے نال سلام مرضی نال لین دیں تے تو آدھا دو ہزار مربع دا مالک علی دا مزیر مجلس ندیم بھائی نے خلوص نال کرائیے حسین دی ماں ان لوگوں وسطیں رکھے انہاں دا مقام حسین دی ماں نو پتہ احسان نہیں پتہ جو آزادار دا کتنا مقام ہے تو ساجیو تو آڑے بچڑے جی میں مولوی یاد ہے جے دو ہزار مربع دا مالک دو ہزار مربع دا مالک دو ہزار مربع دا مالک علی دا مزیر ہے تے کلندر علی دے رقبے دی حد ڈاس کلندر فرمائن مولوی جتو سورت چڑھ دے او بھی رقبہ علی دے جتھے لان دے او بھی رقبہ علی دے بولے بولے تقی قادر کلندر
سجیو اے ملا تیکو چیلنج ہے ہی غیرت دین ایمان دے وچ کت نام علی دا جائز نہیں تو ثابت کر قرآن دے وچ سرگودی دی زبانے چاہتے ہیں فلاں بندہ فلاں نو ملوائندہ دو سٹے تو سرائکی زبان چاہتے ہیں سٹ کے ہاں جیڑا تھوڑے تو سے آنا انہوں اللہ پوچھے قرآن لے لو میں مدینے مجلسہ پڑھیاں ایران پڑھیاں کربلا شام میں اتھے یاد آئے لاہور تھوڑی خوش آمد نہیں پہ کر دے قطع رسول دی دھی دی کچھی دا اپنا مقام ہے سنن دا تھوڑا اپنا مقام ذہن تیار ہوں بھائی سرگودے دی زبان چاہتے ہیں فلاں بندہ فلاں نو مل ویندہ تا دو سٹیا سرائکی چاہتے ہیں سٹ کے ہاں اللہ دیئے قدر نال میں گل نہ پہ کریں دا سرگودے دی زبان چاہتے ہیں فلاں بندہ فلاں نو مل ویندہ تا دو سٹیا تا سرائکی چاہتے ہیں سٹ کے ہاں اے ملا تیکو چیلنج ہے ہی بھی غیرت دین ایمان دے وچ کت نام علی دا جائز نہیں تو ثابت کر قرآن دے وچ او سلمان جڑی آزان دیتی جدہ خون والے میدان دے وچ چایا نام علی سنے پاک نبی ہاں دو واری آزان دے وچ جین نام علی اتھ بدتوں دا خود پاک نبی چاہ ہٹ کے ہاں اے ملا ہوں دا او ویلے اے ہٹ کے ہاں سائیں سٹ کے بولو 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 لگی کا در کلندر او بڑا ورد پیارا علی علی بڑا ورد پیارا علی بولو بڑا ورد پیارا علی علی بولو پیارا علی علی بڑا ورد پیارا علی علی بڑا ورد پیارا علی علی میرے کھلوتے تو صحیح بولو علی علی بڑا ورد پیارا علی علی بڑا ورد جنہوں پیچھے بیٹھو علی علی بڑا ورد پیارا علی علی دکھی دلانا سہارا علی علی دکھی دلانا سہارا علی علی دکھی دلانا سہارا علی علی مشکل دے میں جان بچاوے ڈب دے بیڑے پار لگاوے مشکل دے میں جان بچاوے ڈب دے بیڑے پار لگاوے ہر مصیبت ہر مشکل وچ نبیاں دے کم لاوے اے حلالیاں دا نعرہ علی علی اے حلالیاں دا نعرہ زورا ستارہ ٹائم اجازت نہیں دیندہ زورا ستارہ پاک بطول دا کمی بن کے مدینے آئے جدہ واپس گیا ہے عرشی مخلوق کے کٹھی ہوئی ہے انہاں کہ زورا کہندے حق فیصل ہویا ہے زورا ستارہ ودے ہے عرشی مخلوق نو آدھا ہے کل ایمان تے کل سمت دیتے ہوئی رشت شادی کوہ تور دے وانگو چمکی دنیا دی یا بادی جیڑا بندہ مولا دینا تو شلنگو ونجے ان دے بارے نہ پوچھا ہے کون ہے تو ساجیو دوڑے بچلے جیوین اے حلالیاں دا نعرہ عرشی مخلوقہ دی زورہ کہندے ہیں کچھ فیصلہ ہوئے زورہ وقت کیا دے کل ایمان تے کل عصمت دیتا ہے یہ رشتہ شادی کوہ
33 سال ہو گئے نواب کربلا دی نوکری میں نوکر چوتھی پشتے شبیر دی مداح خانی 7 بار دزوارا بھین بناواں دا حسین دا مہرہ لگا کے ماں پتر ہی نہیں جائے جڑا بندہ اس مجلس سے چاہے تو چپ کر ونجے میں ذکر ہوں دا پہ کرے نا جاندے ذکر گنگے بندے بولیں دے 39 دن گزر گئے اور گاہ میں شاہ کربلا لے ہوں دل دی ڈائری تے میرا جملہ نوٹ کرو تو ساتھ اشرف المخلوقات ہو جنہ پتھرہ محمد دے ہاتھ تے ولایت علی دا اقرار کیتا ہے نا کوئی فیروزہ بن گئے کوئی یاقوت بن گئے کوئی مرجان بن گیا تو جنہ پتھرہ علی نال چلاکی کی تھی نا سڑکاں تے آگئے تو رولراں تباہ کر دی تو لوک نال مقالہ اتو سے کیتا ہے اسا جیو پیر کلیم شاہ صاحب بیٹھے سائیں پیر ولایت ڈھیری آلے دے بیٹھے مرد کلندر انہ دے بچے سپا نال کھیڑ دیں سید نا جملہ ایک آکھن لگا جیڑا بندہ اولاد فاطمہ دی عزت نہیں کردہ حرامی ابن حرامی ضرب حرامی 39 دن گزر گئے کلیم شاہ جی توڑی نظر کر لگا شیر رسول دے بہادر تھک پہ میں جتنی محنت اور محبت نال پہ پڑھنا ساتھ دیوائے آدن سلمان محمد تیری چوکھی منے دے ساڑھا پنڈا چھڑوا سان مدینے پہنچا ان آنکھیں بے صبح دی نماز رسول پڑھنی دن بھی باقی ہکے تو میں ورد سے سا رسول نے نماز پڑھی سلمان واپس آیا آدھے میں ویکھا توحید اور نبوت ڈائریکٹے اللہ پہ آدھے محمد انان چھوڑ میرے شیر نو ساتھ دے سبحان اللہ صبح کے سو دل مولا علی مولا علی مولا علی مولا علی مولا انہاں کہا بھئی مولا پہ آندھے تو مدد رسول پہ مانگ دے تو سا حکام کرنے انہاں کہا میدان والے پاسے سن گھلے نہیں تے باقی تیری مرضی سبحان اللہ یہ تھوڑے تو سے آنا انہوں اللہ پوچھے رسول بھائی کدا صدنا ہے بھرا کو سلمان آدھے اللہ پہ آدھے مدد مانگ علی کو لوں بادرہ کے حد ہو گئی سردار نوکر کو لوں رسول سرداروں کی علی کو لوں مدد سلمان آدھے سمجھو اللہ دی منشاء ہے جو محمد مدد منگے جو آن والے زمانے چ مولوی چلاکی نہ کر جو علی کو مدد منگنا بدت رسول کو مدد منگوا کے اللہ سنت پہ بنے رسول نے مدد منگی یا علی ادرکنی فرمایا جیڑا میرے بھرالی دے آمن دی اطلاع دے سی مو منگے نام تو جنت دا ٹکٹ دے سی بہادر دوڑ پہ 13 میل 9 میل 6 میل جیڑے بہن بڑھڑے 3 میل تے کھلو گئے ایک صحابی ہے کمر وانگو نون دے جکی آسمان دے پاس لے دے ایک بہادر دوڑے اس وانج موڑ ڈالا سا کہ تیرے نویکل کامن علی خیبر چاونے مدینہ چاونے دے دا آسمان دو سلمان آدھا تو سا پہ ویدو اپنی اکھی نال میں پہ ویدہ محمد دیا کچھ اک پہ کے سجی جیڑے بندے مسیح تیات رکھی بیٹھن جو بھیرے علی نال نہیں بولنا میں شیر پڑھنے لگا اے حلالیاں دا نعرہ گال بھولی تو نہیں اے حلالیاں دا نعرہ رسول نے برا کو سڑے ایک غبار چلے غبار پھٹے علی دا گھوڑا پرواز کرے ناند سلمان نے علی دی عظمت دا قصیدہ پڑھے فوجیاں دے پاس ویک کے پھر علی دا رٹا ہے فوجیاں نو سلمان پہ آدھا ہے 40 دن دی جنگ دا جے حیدر حج مکیسی رب رسول دا کیتا ہویا وعدہ توڑ نباسی آخری لائن تے توجہ فوجیاں آکھے ہو ایسا کام کیڑا کرنا ہے او تداس جناب سلمان پہ آدھیں 40 دن دی جنگ دا جینا حیدر حج مکیسی رب رسول دا کیتا ہویا وعدہ توڑ نباسی 40 دن دی جنگ دا جینا حیدر حج مکیسی رب رسول دا کیتا وعدہ توڑ نباسی قلعہ کمول دے اٹھے آکے دین میں پرچم لیسی مرحب دے درجہ کولن تھوڑی جان جڑے سی بولو لشکر سارا
بہت مہربانی میرے بعد پاکستان دے بہت اچھے ذاکر اللہ انہوں اپنا بخت نصیب کرے نوید عاشق صاحب میں انتظار نہ کراواں ایک لائن نسب عادت دو جملے مصائب دے باواز بلند صلوات وہ بڑا بلند نصیب ہے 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 جس مرتضی کی ولا ملے وہ بڑا کون حسین دی ماں وستے رکھے فرد ثانی دے غور وہ بڑا بلند نصیب ہے وہ بڑا بلند نصیب ہے وہ بڑا بلند نصیب ہے جس مرتضی کی ولا ملے جو شریک میں حسین ہو جو شریک میں حسین ہو اسے فاطمہ کی دعا ملے بڑا لاہور علیہوں ایک کربلا علیہ سید حیثیت نہیں ویدے نیت ویدے فضائل سنیا کرو امیر بن کے مصائب سنیا کرو غریب بن کے توڑے ذات دی حبشن ہوئے اینا دے برتن دوئے زینب جی مستورہ دی فضا تو میری ماں تھوڑیاں جوانی میں نہ کرا جڑے نیت کے آئین قضانوں سی دشت میں بیٹوں کی لاشوں پہ یہ کہہ کر ہٹ گئی نسل ہی مک گئی ماں سے ڈنا لگ کوئی نہیں دشت میں بیٹوں کی لاشوں پہ یہ کہہ کر ہٹ گئی مامتا ٹکرا نہ جائے مقصد شبیر سے انتظار نہ کراما تھوڑی جی مدد کرائے دو چار ہنجو آونجن توڑا ہی پرس ہو ونجے میرے ہی ہو سیدہ دیا دی فضا تو میری ماں کمزور تک کم دیات ملکہ عالم دے پیران تے رکھے بی بی آدھی میری جرت نہیں جو میں آکھا تو بھول گئی نہ بھلن والی ماں دی تھی بڑے چنگے سنن والے بندے بیٹھے ہو بی بی میں تیری ماں تا نہیں
میری سینا دیے فضا میں جو پیا دیاں تو میری ماں. میں اگر جملہ سمجھا لیا ندیم شمسی وقت رومن واسطے کافی ہو سی. تھوڑے پردے سلامتوں میں تو حسین شرم و حیا دے وے. دوجی بار میری سینا دی تیری ماں بطول ہے جیندے بوئے تے نبی رک دے. سیدہ دی فضا دے گلچ بائیں پاک آدھی انکار نہ کر آکھنا لی زینب. بی بی آدھی فضا میرے منہ چو نکلے ہوئے لفظ تقدیر بن دے. حسین فضا دیے بی بی عالمہ غیر معلمہ تیری کلام یا علی سمجھے یا نبی سمجھے. بی بی میں تیری ماں کیویں ہاں میری سینا دی میں ونڈ کرے نہیں ہاں تو سمجھ ویسے. سیدہ دی فضا دے گلچ بائیں پاک آدھی میری ماں بطول سکھان دی. بی بی آدھی فضا تو میری دکھان دی ماں. میں نہ کریں توڑے بچڑے جی میں بی بی آدھی ہے میری ماں بطول مدینے. سیدہ دی آدھی تو کربلا دے جنگل میری ماں ہے. تو شام دیا بازارچ میری ماں ہے. تو شام دیا دربارچ میری ماں ہے. میں جھولی چاہی کھڑا تو ان دعا پہ کرنا. آؤ میرے نال ذرا کربلا چلیے. ہمیشہ کربلا لے آؤ. بختوں میں لوگ رشتہ دار بن دیں. جدہ بخت ڈھال ونجین لگ دے چھوڑ ویندے. میرے کروڑا سلام من فضا تیری عظمت جتے سیدہ دی نو ماں یاد آئیے فضا ماں بن گئے. جتے سیدہ دی نو برا یاد آئے فضا برا بن گئی. دربار ردا یاد آئیے فضا ردا بن گئی. آصف شاہ جی ہے حسین دا ذکر ہے. میں قرآن سمجھ کے سر تے چاہی کھڑا. میں پوری زندگی چ مظلوم دے ذکر چ بناوٹ نہیں کی. ہاں جو آسیہ جس تے سیدہ دی مور. میں ستوار دا زوارا غریب کربلا دا رات دا ویلہ ہاتھ بدی کھڑا. دنیا جرم کرے تکرے تو نہ کر. اگر علی ولی اللہ پڑھتا ہے منت پیا کرے نہ بھول کے شراب نہ پیوے. اسے شراب دی وجہ تو 9 گھنٹے تو بعد آدھے کیڑی ہے زینب. ظالمہ دے جڑی پردہ بڑائی کھڑی ہے دی کانتے متھا. سید امتی منو معاف کرائے. ظالمہ دے ضعیفہ پردے دی لوڑ کوئی. بی بی آدھی بکواس بند کر. اسے دن واسطے میں رسول کو زندگی منگی. بی بی آدھی میں مر ویسا میں چادر نہ چھڑے سا. ظالم آدھے جے چادر نئے چھڑیں دی تازیانے لگ سا. بی بی آدھی مار پہلا تازیانہ لگ گئے. چادر نہیں ڈٹھی خون ڈٹھا. کانڈ تو متہ چاہ کیا دیئے اماں چھاڑ دے چادر.
پیچھے منہ کر کے آدھی اچا نہ بول شراب پہ پی دے بی بی آدھی اچا نہ بول شراب پہ پی دے دوجا تازیہ نہ لگا چادر نہیں ڈٹھی خون ڈٹھا کان تو متھا چاہ کے آدھیے اماں چھڑ دے چادر پچھے منہ کر کے آدھیے یا ماں نہ ساڑ سڑے دی مائے میں چادر کیویں چھوڑا قیامت دا منظر آئی آسمان ٹرٹ کے زمین تک کیوں نہ ڈٹھا ظالمہ دے قیدن میں سنیے تیرے برا مارے گئے بی بی آدھی ہک نہیں قطار برا آدھی ظالمہ دے میں سنیے تیری نسل مک گئی بی بی آدھی میں نو ماں سڈنا لے کوئی نہیں ظالمہ دے میں سنیے تیرے برا آدھی لاج تے گھوڑے بھجن بی بی آدھی بالکل ساتھ ہے جنہیں ماتم کرنا ہے ظالمہ دے اتنی مصیبتاں یعنی زیادہ کتے تکلیف ہوئی ہے بی بی آدھی سارے تو وڈی تکلیف ہے میں زینب نو تیرے نال بولنا پودا ہے میری آواز واسطے میرا پیو سکدہ ٹرے آدھائی کڑائی میرے نال ہی بولے شام دی نگری نو زلزلہ آیا اچھا وین کر کے آدھی آباد ہوئے دی میں اجڑی کو تیرے نال نبا میرے بولن داوا آج مل پانداوا میرا غازی جگہ سید آدھی دے منہ چو نکلے آج میرا غازی ہو گیا گوڑے دی گردن نالو غازی دے سر پرواز کی دے سین دے سر دے چکر کٹ کیا دے جیوے شام دے ہوئے آج حکم دی دل انجے کربل جا فرما بسم اللہ صلوات پڑھو محمد دی ذات الحمدللہ رب العالمین الصلاة والسلام اشرف الانبیاء والمرسلین بانی شریعت دی ذات باواز بلند صلوات الذی قیلا فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین صلوات قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین نعرہ حیدری آج دی مجلس دی ابتدا اپنی زبانی نہیں کسے دنیا دار بندے دی زبانی نہیں آئی دی مجلس دی ابتدا حدیث رسول ثقلین الحسین منی وانا من الحسین
اس علاقے والے ہوں جتنے میرے جوان بیٹھے ہو میں مسافر دی دعائیں نے اکبر دی جتی دا صدقہ جوانیاں مانو اللہ بانیان مجلس حاضرین مجلس جتنے مومنین مومنات سنی یا شیعہ اس دربار چاہے ہو بہت بڑی دعا پہ منگدا حسین دی ماں تھن کسے دا محتاج نہ کر تو سا جیو تھوڑے بچڑے جیویں اللہ اس نگری نو آباد رکھے اللہ اس دھرتی نو سلامت رکھے پوری ذمہواری نال منبر محمد تے پیادا تو مننے تائیں علی سجیو تو نہ مننے تائیں علی ذہن بیدار ہوئن بھائی تو مننے تائیں علی تو نہ مننے تائیں علی علی اس واسطے علی ہے جو علی نو بناون والا بھی علی تو سجیو بھائی دلہ دی ڈائری تے بھیرے آلے دا جملہ نوٹ کرو رف ڈائری تے نہیں بروز محشر اللہ دی عدالت چاپنے جملے دزامن امام زمانہ دی غیبت کبرا دی قسم مجلس حسین چس بندے بولنا ہے جدہ بولن میرے مرشد علی نو چنگا لگتا ہے ملک نعرہ حیدری باڑے بچڑے جیوین ملنگانہ مزاج دے لوگ سندھ ایریا بازار دا سنٹر کلندر کبریا پہ فرمائن پوری کائنات اچ میرے دادے علی تو وڈا امیر کوئی نہیں انو غازی رنگ لاوے با ذہن بیدار ہوئیں ایک جملہ تھوڑی نظر کرا اگر قدر کرو تو جملہ سناؤ پوری کائنات علی و کریم جدی تعریف کریں تاں بھی رزق مل دے شکایت کریں تاں بھی مل دے انو غازی رنگ لاوے بھائی تو سجیو قسیم الرزق علی یا اللہ آپ کریم تو نماز پڑھیں تائیں دیندہ ہے نہ پڑھیں علی و کریم تعریف کریں تاں بھی رزق مل دے شکایت کریں تائیں مل دے تیری اپنی مرضی ہے حلال کر کے کھا یا حرام کر کے کھا کلندر کبریا پہ فرمائن پوری کائنات اچ میرے دادی علی تو وڈا امیر کوئی نہیں حلالیاں دا مجمع کلیجے ٹھر ونجے چبل بندہ تھے ہم ہی کوئی نہیں میں قرآن تے لکھ دینا مجلس حسین چو بندے ہونے جنہ دا آون رسول دی دھینو قبول سائیں فرمائے دن پوری کائنات میرے دادے علی تو وڈا امیر کوئی نہیں ایک مولوی نو تقدیر گانا بدھا ہے دوڑ دویا کلندر کبریا کو لایا آدھے کلندر تو پہ آدھے علی تو وڈا امیر کوئی نہیں سائیں فرمائن اللہ رہے
کوئی شک نہیں. مولوی آدھے تو پیاد ہے علی تو وڈا امیر کوئی نہیں. سندھی 2,000 مربع دے مالک ہیں. اللہ دیاں قدہ نال گل نہ پہ کریں دا. سندھی 2,000 مربع دے مالک ہیں. سندھی 2,000 مربع دے مالک ہیں. سندھی 2,000 مربع دے مالک ہیں. کلندر نو جلال آیا. کلندر فرمائن خاموش او مالک نہیں او مزیرین مالک علی ہے. ملک نعرہ حیدری. پوچھا جی ہو بھائی. او مالک نہیں او مزیرین. نیاز بے گلے مولوی دا چیتا پھر گیا. حسین دا واسطہ نے رعایت نہیں انصاف. مولوی دا چیتا پھر گیا. مولوی آدھے جے 2,000 مربع دا مالک علی دا مزیر آئے تے علی دے رقبے دی حد ڈاس. جے 2,000 مربع دا مالک علی دا مزیر آئے تے علی دے رقبے دی حد ڈس. میں بھولیا نہیں توجہ چاہنا. مولوی آدھے جی 2,000 مربع دا مالک علی دا مزیر آئے تے علی دے رقبے دی حد ڈس. کلندر فرمانے جتھو سورج چڑھ دے او بھی رقبہ علی دے. جتھے لان دے او بھی رقبہ علی دے. علی مولا علی مولا. صلوات باواز بلند. کلندر کبریا پہ فرمانے کیوں نال علی دے وٹ رکھ دیں تے ہی بھاور قبر دا بھرا ان امتیاں نال. ان کمیاں نال رلیندا ہے جیندا کمی بنیا تارا. سائی فرماندے منگی مدد علی تو نبیاں نے ہی جان دا عالم سارا جڑے سردن بے شک سڑن پے تو مار علی دا نار. صلوات انج پڑھو جی میں آل محمد علیہ کے صلوات. صاحب نقش پیغمبر سا کوئی ڈھونڈ کے لا. جنہاں نے اللہ زبانہ دیتی ہے بندہ سر نہ ہلاوے زبان نال بولے. صاحب نقش پیغمبر سا کوئی ڈھونڈ کے لا. گھر تو ملتا ہی نہیں در سا کوئی ڈھونڈ کے لا. گھر تو ملتا ہی نہیں در سا کوئی ڈھونڈ کے لا. 1-2 دن کی نہیں صدیوں کی اجازت ہے تجھے. تو علی چھوڑ کلندر سا کوئی ڈھونڈ کے لا. بولو بولو سخی قادر کلندر.
زندگی سوادی لگ دی علی نال زندگی سوادی لگ دی علی نال زندگی سوادی لگ دی علی نال زندگی سوادی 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 لگ دی دکھاں نال کھیڈن دی عادی لگ دی سجیو علی نال زندگی سوادی لگ دی دکھاں نال کھیڈن دی عادی لگ دی بندے لاکھ لاکھ روپیے بھر کے حج پڑھن ویندے میرا دل چاہدے تہاڈا آن نہیں نہ لگے تو میں تہاں غدیر دے میدان چلا ونجا تساں جیو تہاڈے بچڑے جیویں آئی دی مجلس دبانی پیر کاشف شاہ ذاکر دنائے جعفر تیار موضوع حسینیت آئی تو کئی سو سال پہلے ایک جلسہ ہویا بانی دنائے اللہ ذاکر دنائے محمد عنوان دنائے علی میں سمجھا نہیں سکیا پھر سمجھانا بانی لا الہ الا اللہ آخری لائن تے ہر بندے بولنا ہے بانی لا الہ الا اللہ ذاکر محمد رسول اللہ نیاز بے گالیوں موضوع علیون اللہ تو وڈا بانی کوئی نہیں محمد تو وڈا ذاکر کوئی نہیں علی تو وڈا موضوع کوئی نہیں علی نال زندگی سوادی لگ دی دکھا نال کھیڈن دی آدھی لگ دی بھولیا نہیں اج تائیں خمالا سینے چن نالو سونی علی دی جبینے سنجیو بھولیا نہیں اج تائیں خمالا سینے چلنا لو سونی علی دی جبینے بھولیا نہیں اج تائیں خمالا سینے چلنا لو سونی علی دی جبینے آدھا ودا ہائی جبریل امین پورا ہویا اج محمد دا دین جلدا تو ود سونی سانو خمالی وادی لگ دی علی نال زندگی سوادی لگ دی 33 سال ہو گئے نواب کربلا دی نوکری چوتھی پشت شبیر دی مدا خانی ستوار دا زوارا بھیڑ پھراواں دا ماں پتر نہیں جائے جڑا بندہ مجلس چاہے تو بولے نہیں علمالے دی قسم ہے جس جان کی چپ کیتی بول سی اگا ہی نہیں یہ درختوں دے پتے ہی نہ بولن تو سیدادی نے دین ہی نہیں کیتا علی نال زندگی بولو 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 سوادی لگ دی علی نال زندگی سوادی لگ دی جیڑا بندہ جمدہ نہیں بولے آؤں دی تو میڈیکلی مجبوری ہے ملکہ وفا جناب فضائے عالیہ بی بی نے دنیا چھوڑی قبر چائن تعویذ قبر بند ہو جا فرشتے آئین بی بی جواب دے بی بی جواب دے بی بی جواب دے بی بی جواب دے شہزادی خاموش ہے علی نال زندگی سوادی لگ دی علی نال زندگی سوادی لگ دی علی نال زندگی سوادی لگ دی بی بی جواب دے بی بی جواب دے فرشتے انداز بدلا سردار ملائکہ فرمائیں کوئی عام نہیں ہے بی بی ہے بابا یہ مایا دھرم دم اللہ نہ شور مچائے حسنین دی ماں جیو بھائی علی نال زندگی سوادی لگ دی آخری لائن تے توجہ
علی نال زندگی سوادی لگ دی بی بی جواب دے بی بی جواب دے بی بی جواب دے حسین جواب نہیں دیتا فرشتے انداز بدلا سردار ملائکہ فرمائیں کوئی عام نہیں ہے بی بی ہے منبع شرم حیا ظلمت میں لانا شور مچائے حسنان جماع کوئی عام نہیں ہے بی بی ہے منبع شرم حیا ظلمت میں لانا شور مچائے حسنان جماع ان جھولی دا انعام جندا نام حسین امام ان جھولی دا انعام جندا نام حسین امام ان انگلی پکڑ کے بہنے رچنے نردا دین اسلام او بی بی ہے جاری آباد دے باکر دی دادی لگنی مولا سلامت مولا سلامت کانو حسین دی ماں پھر آگ دینا کوئی عام نہیں ہے بی بی ہے منبع شرم حیا ظلمت میں لانا شور مچائے حسنان جماع ان جھولی دا انعام جندا نام حسین امام ان جھولی دا انعام جندا نام حسین امام ان انگلی پکڑ کے بہنے رچنے نردا دین اسلام او بی بی ہے جاری آباد دے باکر دی دادی لگنی حکم سیدزادے دا جبرائیل در زہراتے آیا دا قلباب کیتا سونے دی قیمت صراف پہندن اندرو مدم جی آواز ہے یہ کون جوابنا دے سردار ملائکہ جبرائیل بی بی آدیا استبول محمد دی دھی دا گھر ہے کون حسین دی ماں اندروں مدم جی آواز ہے یہ کون جوابنا دے سردار ملائکہ جبرائیل بی بی آدیا استبول محمد دی دھی دا گھر ہے رسول دی منع میری دھی دے بوئے تھے اچھی نہ بولو جبرائیل دا سر چک گیا شہزادی میں پوچھ سکتا تو سا کون ہو میری سینہ دی میں نہ دی دائیا آواز آ رہی جبرائیل دے بی بی تو کون ہے میری سینہ دی میں نہ دی دائیا جبرائیل دے نہ دی دائی ہو کہ عرش دے وسدیاں تے ایڈرو بی بی آدھی دائی ہنا دیاں جنہاں دے ویڑج کھلوتیاں تھوڑی سینہ جبرائیل دے میں پوچھ سکتا ہے مقام اختیارات کنٹرول تینو کی میں ملن اس قصیدے دی ابتدا میں ملک شام جناب فضا پاک دے حرم تو کی تھی پاکستان پڑھے ایران پڑھے کربلا پڑھے شام پڑھے مدینے پڑھے ملک وفا دی مہرے مالک فرمائندہ جڑا بندہ جناب فضا دا واسطہ دے وے اس فضا نے میرے محبوب دیاں دھیاں نال بڑی وفا کی تھی میں وہ دی دعا رد نہیں کروں سبحان مالک فرمائندہ اس فضا نے میرے محبوب محمد دیاں دھیاں نال بڑی اوکھے ویلے وفا کی تھی بس انتظار نہ کراواں لا تعداد ذاکر نے اللہ سعادات دے تمام مومنین مومنات دا ٹرایا حسین دی امہ قبول فرما جبرائیلہ دے بی بی میں پوچھ سکتا ہے مقام اختیارات تینوں کیویں ملن جناب فضا نے جڑا جواب دیتا ہے میں قصیدے چ پڑھن لگا
بی بی آدی حبش دی چھوڑ کے شاہی میں در سعادات تے آئی حبش دی چھوڑ کے شاہی میں در سعادات تے آئی حبش دی چھوڑ کے شاہی میں در سعادات تے آئی جاگے مقدر اما سڑیں دے حسنین اما سڑیں دے حسنین دو شیر فضائل دے پھر مسلسل مصائب اما سڑیں دے حسنین اما سڑیں دے حسنین اما سڑیں دے حسنین جبرائیل آدھا میں سردار ملائکہ میں رسول دنال معراج تے گیا میں محمد دنال معراج تے گیا بی بی آدھی زمین چھوڑ کے عرش تے بن کے معراج کرنا کوئی کمال نہیں جبرائیل آدھا بی بی کوئی زمین تے بھی معراج ہے سلجھے لوگ بیٹھے اما سڑیں دے حسنین اما سڑیں دے حسنین جبرائیل آدھا میں سردار ملائکہ میں رسول دنال معراج تے گیا جناب فضا فرمائیں دین مندیت سرتے رکھیے ملائکہ رل کے بادشاہی والا تاج ہے میرے بطول دی دھوڑ جیڑی اڑ دی ہے فضا دا معراج ہے تو سجیو دوڑے بچڑے جیوین اما سڑیں دے حسنین جبرائیل آدھا میں سردار ملائکہ بی بی آدھی فخر نہ کر تیرے جو ملائکہ میرے حسن دیئے روٹیاں عرشات لگے جہد میں جبرائیل آدھا ہاں بی بی یاد آگے واقعی میں لائے گئے میری سین آدھی صرف روٹیاں نہیں آتن روٹیاں دی عظمت دساں تیرے جائے ملائکہ میرے حسن دیئے روٹیاں عرشات لگے جہد میں پڑھ لے قرآن میری ایک ایک روٹی دے پڑھ کے سپارے ہم نے تو سجیو دوڑے بچڑے جیوین میری امید تو زیادہ پہ سن دیو جڑے بندے مسیح تے ہاتھ رکھی بیٹھے نہیں بولنا شیر پڑھا لگا ٹر دیں دعا کرے سے ملکہ وفا قبر چائن تعویذ قبر بند ہویا ایک فرشتہ دے لادا ٹھہرو میں نو قبر دا ماحول ویکھن دے فرشتے نے جھانک کے ڈٹھا اتنا نور آئی اتنا سونا ماحول ہے اتنا نور آئی اتنا سونا ماحول آئی ابالے قدم چاہس دوجہ فرشتے نو آدھے ہٹو ہٹو پیچھے تجھے آگے عقیدہ ایسا لگی ہے کچھری پنجابی تو سانجیو دوڑے بچڑے فرشتے پریشان ایک بینو آدن ویندیاں سردار ملائکہ جبرائیل کو دو قدم ٹرین جبرائیل نے تاج لہایا ہویا ہے ملکہ وفا دی قبر دا سلام پیا کریں دے جبرائیل آدھے چپ کیوں ہو فرشتے آدھے سردار ملائکہ پہلی مستور ہے جہاں قبری داخل نہیں ہو سکے تیرا کوئی لوہے دا جگر ہے امیر بن کے نہ سنے یہ پہلی مستور ہے جہاں قبری داخل نہیں ہو سکے جبرائیل آدھا ہے کیوں فرشتے آدھے اس مستور دی قبر اچ بطولہ پائی بیٹھے
اسا سیدادی دی حیا واسطے قبر داخل نہیں ہو جبرائیل آدھے بہت چنگا کیتا نے وڈی عزتاں والی مستور اور نیاز وے گالے ہوں سمجھ نہیں آدھی جاندی عزت فرشتے کریں مسلمان آدھر مسئلے تو بھول گئی جاندہ بچڑا نیزے تنائی بھولیا آئی دے دور دے لوگا دل کیا ہویا عرب دی کورت خالی وال گئی علامہ نسیم عباس دا جملہ پڑھن لگا قبلہ فرمائنے پیو جیڑا گناہگار ہوئے دھیتے واجب پیو دی تعظیم کر اور سیدہ امتیاں پیو جیڑا گناہگار ہوئے دھیتے واجب پیو دی تعظیم کر میں بھولیا نہیں پیو جیڑا گناہگار ہوئے دھیتے واجب پیو دی تعظیم کر قبلہ فرمائنے پہلی دھی بطولئی جاندے پیو تے واجب دھی دی تعظیم کر سیدادی ایک دن دی آئی محمد اٹھی کے تعظیم کی سیدادی 5 سال دی آئی رسول اٹھی کے تعظیم کی ایک دن نہیں 100 مرتبہ ملن آئیے رسول اٹھی کے ملن 18 سال بطول آندی رہی ہے محمد اٹھ دے رہے سیدادی دے دل چ گل بہ گئی میں پیو تو بعد جتھے ویسا سیدادی دے دل چ گل بہ گئی میں پیو تو بعد جتھے ویسا لوگ میری انجے تعظیم کرے سنجیوے میرا بابا محمد کرے دا پیو دنیا تو ٹر گئے پیو دا جا کفن میلا نہیں ہویا تقدیر دربار چلایا دے 3.5 گھنٹے تو بعد آدھیا چاچا سلمان میں تھاک پئیے چاچا میرے پیراتے ورم آگئے چاچا میں کھلوان دے قابل نہیں جنہ بیٹا آشا ماتم کرنا ہے اے حسین دا ذکر قرآن تو گھٹ نہیں میرے کروڑا سلام انفضا تیری عظمت ہے جنہ نیت کے آئے انہوں دی قضا نو سی زمانے دے رواج بختوں میں لوگ رشتہ دار بن دے بخت ہٹ منجن لگ دے چھوڑ وین دے کروڑا سلام الفضا تیری عظمت شام غریبہ جتے سیدادی نو بھرا یاد آئے الفضا بھرا بن گئے جتے سیدادی نو ماں یاد آئیے فضا ماں بن گئی جیڑی جاتے سیدادی نو ردا یاد آئیے فضا ردا بن گئی اے ہزارہ دا مجمع نیاز بے گالیا پیر ظفر شاہ اجازت اولاد فاطمہ بیٹھے میں حسین دا ذاکرہ تیرا مہمان منت پیا کرے نا یہ علی ولی اللہ پڑھ دائیں تب بھول کے شراب نہ پیوے اسے شراب دی وجہ تو 9 گھنٹے تو بعد آدھے کیڑی ہے زینب ساڑھے بادہ بچ میں اس ظالم آدھے جیڑی پردہ بنائی کھڑی ہے دی کانتے متھاس جیڑی پردہ بنائی کھڑی ہے دی کانتے متھا اس ظالم آدھے ضعیفہ پردیاں دی لوڑ کوئی نہیں میری زینہ دی بکواس بند کر اس دن واسطے میں رسول کو زندگی منگی آئی اس
ظالمہ دے جے چادر نے چھڑے دی تازیاں نے لگ سن بی بی آدھی مار پہلا تازیاں نہ لگے فضا دے ہاتھوں چادر نہیں ڈٹھی خون ڈٹھا کڑ تو متھا چاہ کے آدھی اماں چھڑ دے چادر پچھے منہ کر کے آدھی اچھے نہ بول شراب پی دے بی بی آدھی اچھے نہ بول ماتم کرو سر میں نوکی بی بی آدھی اچھے نہ بول تو آنی جوانی نصیب ہوئن بی بی آدھی اچھے نہ بول شراب پی دل کوئی بد نصیب آکھے جڑی نہ رو سکسی اس بے غیرت نے دوجہ تازیہ نہ مار بتا کھا بی بی آدھی اچھا نہ بول بی بی آدھی اچھا نہ بول شراب پی دل جناب تاشا ماتم کرنا میری ماما بہنا دیاں تو دے پردے سلامت شام دے زوار بیٹھے اور دربار دا نقشہ میرے ذہن چے لایا قرآن میرے سر تے رکھو دوجہ تازیہ نہ لگا سزا دیا چو چادر نہیں ڈٹی خون ڈٹ بی بی زینب آدھی اماں چھڑ دے چادر پچھے منہ کر کے آدھی یا ماں نہ ساڑھ سڑیں دی مائیں میں چادر کیویں چھوڑا یہ نہ گھرہ توڑی رونے پنی ہوئی خیرات ملانگ میں نے قسم مظلوم دے آخری سجدے دی کوئی بات نصیب بندے جرہ نہ رو سکسی قیامت دا ویلائی اے بے غیرت تخت بے کے پیادہ قائدان اللہ جو بے نیاز ہے قائدان جی میں سنے تیرے برا مارے گا بی بی آدھی ہک نہیں قطار برا ودی ظالمہ دے میں سنے تیری نسل مک گئی بی بی آدھی میں نو ماں سڑنا لے کوئی نہیں ظالمہ دے میں سنے تیرے برا دلاج تے گھوڑے بھاج گئے بی بی آدھی بالکل ٹھیک ہے ظالمہ دے اتنی تکلیفاں جو آئی یعنی زیادہ تکلیف کتھے ہوئی آئی رو کی آدھی سارے تو وڈی تکلیف میں زینب نو تیرے نال بولنا پاؤں دے میری آواز واسطے میرا پیو سکدہ ٹڑے آدھے کڑائی میرے نال ہی بولے آواز کے سامنے